اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جہاں بھی ہو وہیں سے تو صدا سرکار سنتے ہیں سر عین سنتے ہیں پس دیوار سنتے ہیں تمام عوام محبت کے ساتھ آقا علیہ السلام کی بارگاہ کے اندر ہدیہ عقیدت پیش کریں صلی اللہ علیہ یا یا رسول اللہ سلام علیک یا حبیب اللہ سانو آسرے مدنی دے سانو آسرے گئے مٹھے مدنی دے ساڑھے حالت کرام غزار تھی سے صدیق عمر عثمان علی ساڑھے غامی چارے یار تھی سر تے ہوسی افراد افری وچ معاشر دے اڈو جلوہ گئے سرکار تھی سر جدے سر یارو گاندے گئے لب گل سے بڑے پار تھی سے لب گل سے بڑے پار تھی سے مل کے پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلام علیہ یا حبیب اللہ ذکر تیرے یار کا مولا کرے دارے وجہ ذکر تیرے یار کا مولا کرے دارے وجہ تو بھی راضی میں بھی اپنا ٹھڑے دار رے بجانا ذکر تیرے یار دا مولا کرے دارے وجہ تو بھی راضی میں بھی اپنا ذکر تیرے یار دا مولا کرے دارے وجہ تیرا میرا ایک جو محبوب قابل کرو تیرا میرا ایک جو کرو عرش تے تو ناگلی میں یہ تو چمیدار وجہ عرش تے تو ناگلی میں یہ تو چمیدار وجہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی
آوے جگہ خالی کوئی الیکشن ہوگی نا کھانے تے پردہ کرے تو تھوڑے تھوڑے ذکر تیرے یار دا مولا کرے دارے وجہ کوئی راضی میں بھی اپنا ذکر تیرے یار دا مولا کرے دارے وجہ لوگ پڑھسنے حج نمازاں میں ڈیز میں کمل لائی ہو میں تیرے محبوبیاں ناتا سنے دارے وجہ تو بھی راضی میں بھی اپنا واٹھنے دار رے وجہ ذکر تیرے یار دا مولا کرے دارے وجہ مولانا صاحب آگے آپ سے دستی باہر رہی بالکل جلدی جلدی تو نہ کھانا ٹائم نہیں کھائیں گے کسی منڈی پہ جلدی کیجیے آپ کو بتائیں ٹائم کتنا نکل گئے 10 کیا چکا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی اللہ پاک بھائی فوجی نذیر حسین دا یہ پروگرام منظور تے مقبول کرے اللہ تعالیٰ چاچے گلشیر دی مغفرت فرماوے اللہ پاک اس نے جنت فردوس سے اعلیٰ مقام عطا فرماوے یا حبیبی یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اللہ پاک دی ساری خلقت دی اللہ پاک دی ساری خلقت دی جد جان تے آپ حضور رب طرفوں تھے جو مومن تے احسان بھی آپ حضور اے صوم صلاة اذان تے ایمان بھی آپ حضور قرآن کو ہے در پڑھتا صحیح قرآن بھی آپ حضور مدنی دے نال جے کو پیار ہوونے مدنی دے نال جے کو پیار ہوونے قسم خدا دی بیڑا پار ہوونے قسم خدا دی بیڑا پار ہوونے مدنی دے نال جے کو پیار ہوونے مدنی دے نال جے کو پیار ہوونے قسم خدا دی بیڑا پار ہونے قسم خدا دی بیڑا پار ہونے جڑے جڑے بندے وچ عشق رسول جڑے
قبول ہر ہر نیکیوں دے رب کو قبول اللہ دا حبیب ذمہ وار ہوونے اللہ دا حبیب ذمہ وار ہوونے کبار دے وچ دیدار ہونے کبار دے وچ دیدار ہونے مدنی دے نال جے کو پیار ہوونے مدنی دے نال جے کو پیار ہوونے قسم خدا دی بیڑا پار ہونے قسم خدا دی بیڑا پار ہونے کونین دے پھر دربار سارے اے جا کرام یتا نہ مل سی جویں کر گنیا کا جگ دے وچ کوئی مول وفا نہ مل سی محبوب دے پاک دوارے نہیں ودا گول سخانہ مل سی سرکار دی ہے در مثل ولا کونین ملا نہ مل سی کونین ملا نہ مل سی مدنی دے نال جے کو پیار ہوونے مدنی دے نال جے کو پیار ہوونے قسم خدا دی بیڑا پار ہونے قسم خدا دی بیڑا پار ہونے اللہ سونے پاک دا جو ہویا اعلانے جے دلو عمال چاکیتا انسانے اللہ سونے پاک دا جو ہویا اعلانے جے دلو عمال چاکیتا انسانے جے دلو عمال چاکیتا انسانے جنت دایوں حقدار ہوونے جنت دایوں حقدار ہوونے منکر کیتے بیڑا تار ہوونے منکر کیتے بیڑا تار ہوونے قسم خدا دی بیڑا پار ہوونے مدنی دے نال جے کو پیار ہوونے قسم خدا دی بیڑا پار ہوونے قسم خدا دی بیڑا پار ہوونے مدنی دے یاراں دا جو بے فرمانے اگلے جہان دا بہو نقصانے مدنی دے یاراں دا جو بے فرمانے اگلے جہان دا بہو نقصانے پنجتن نال جے کو پیار ہوونے پنجتن نال جے کو پیار ہوونے ساڈا تا نظیر یوں ہو یار ہوونے ساڈا تا نظیر یوں ہو یار ہوونے مدنی دے نال جے کو پیار ہوونے قسم خدا دی بیڑا پار ہوونے قسم خدا دی بیڑا پار ہوونے مدنی دے نال جے کو پیار ہوونے قسم خدا دی بیڑا پار ہوونے قسم خدا دی بیڑا پار ہوونے دو فکر ایک مراد سجیت بلنے یا حبیبی یا رسول اللہ نال اسارے ثواب دے پروگرامی اس موضوع تے اسی چاچے گرشین واللہ پاک جنت الفردوس جاکا اعلیٰ مقام عطا فرماوے والدی شان ہوتے لکھی من کے بعد دل دی خوشی دل دا سرور دل دی خوشی دل دا سرور ہوندی بہار پیو مادنال دل دی خوشی دل
دا سرور دل دی خوشی دل دا سرور ہوندی بہار پیوا دے نال کدی ہس دے ہسے تے وس دے ہسے کدی ہس دے ہسے تے وس دے ہسے ہن خوشیاں ہزار پیوا دے نال دل دی خوشی دل دا سرور دل دی خوشی ماں پیو زندہ ہوئے تھے کتنی خوشی ہوندی ہیں جنہیں ماں پیو ٹوڑ گئے نہ ہونا تو پوچھو رہے ماں پیو دی کیڑی شان ہے عبادت یو منظور تھی دی نہیں ہوندی کوئی دعا منی دی نہیں جے پیو مارا جائے نازک دل دکھائے جے پیو مارا جائے نازک دل دکھائے جے کٹ گئی تار پیو ماں دے نال دل دی خوشی دل دا سرور دل دی خوشی دل دا سرور ہوندی بہار پیو ماں دے نال کدی ہس دے ہسے تے وس دے ہسے کدی ہس دے ہسے تے وس دے ہسے ہن خوشیاں ہزار پیو ماں دے نال دل دی خوشی دل دا سرور اوہے بد نصیب جڑا نہیں ادیب اوہے بد نصیب جڑا نہیں ادیب جے نہیں گفتار پیو ماں دے نال جے نہیں گفتار پیو ماں دے نال دل دی خوشی دل دا سرور دل دی خوشی دل دا سرور ہوندی بہار پیو ماں دے نال کدی وس دے ہسے تے وس دے ہسے کدی ہس دے ہسے تے وس دے ہسے ہن خوشیاں ہزار پیو ماں دے نال دل دی خوشی دل دا سرور اور تھوڑے سامنے سارے علاقے دے بزرگ ثنا خان مصطفیٰ استاد حافظ روشن ضمیر صاحب انہوں میں ایک حوالے کرے سن تھوڑے دل انشاءاللہ منور کرے سن دل خوش کرے سن انہوں تو پہلے نعرہ لاغ دینا ہوتا نعرہ تھی دیا سو پیچھو آمہ ڈالے مہمان آستے آسانی ہو سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سب تو پہلے سارے دوستوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جتنے بھی دوست ٹچ موبائل چلیں دے پہ ہوں کوئی دوست بھی لائیو پروگرام میں نہ چلائے جتنے بھی دوست ٹچ موبائل چلیں دے پہ یا ویڈیو بنے دے پہ ہوں مہربانی کر کے لائیو پروگرام کوئی نہ چلائے یہ تو خصوصی مہربانی سے ساتھ ہوتے ہیں لائیو پروگرام کوئی نہ چلائے جو جڑے حالات چلتے پہ تو کوشش یہ کرنی ہے کہ کوئی لائیو پروگرام یہ جڑا عدل ہے یہ نہ چلائے بعد ہی چلو تو سنیٹ تے ویڈیو چلیں دے رہے لیکن فی الحال جڑا لائیو پروگرام کوئی نہ چلاوے یہ خصوصی مہربانی کرنی ہے ہوں انشاءاللہ تھوڑے سامنے تلاوت قرآن مجید واسطے میں دعوت دیساں اسارے علاقے دے مشہور و معروف قرآن حضرات صاحب دے اتریجے بھی ہیں ماشاءاللہ بھی کاری ہیں کاری ظہور صاحب بٹھوئی شاور کو تشریف بھی ہے اتھوڑے سامنے انشاءاللہ تلاوت قرآن مجید فرقان حمید دے نال اسارے دلان روشن تے منور کرے سن کاری محمد ظہور صاحب انہاں دے آمن تو پہلے
एक जोरदार नारा, नारे तकबीर। जितने भी दोस्त पिछा बैठे हो नाल नाल तशरीफ गिना हुए मेहमान इतने ने दूर थारे वास्ते आए तुसा इन्हां दे वास्ते आए हो। अगर कोशिश करो इतने भी दूर बैठे ताकि पीछे आवन वाला नेड़े आसानी थी आवे। अगर नजदीक नजदीक तशरीफ गिना, नारे तकबीर, नारे रिसालत, आवाज ही कोई ना, नारे रिसालत, नारे खिलाफत, बोलो बोलो नारे हैदरी, नारे हैदरी। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. وسلام على المرسلين. وسلام على المرسلين.
هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله سبحان الله عما يشركون سبحان الله عما هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العظيم सुभान अल्लाह माशाअल्लाह बड़ी खूबसूरत अंदाज अंदर तुसां हज़रात दे सामने तिलावत कुरान मजीद फुरकान हमीद दे नाल सारे दिलां नूं मुनव्वर ते रोशन करन दे पैनकारी ज़हूर साहब हुण तुहाडे सामने नाते रसूल मकबूल सल्लल्लाहु अलैहि वसल्लम पेश फरमाए हैं उस्ताद रोशन साहब मुख्तसर क्योंकि सरवर टाइम मुख्तसर है तो इंशाअल्लाह मुफ्ती साहब दा खिताब भी शुरू थी होने तो सारे हज़रात जेड़े पीछे बैठे पहले भी तुहानू आखे नज़दीक नज़दीक थी इंशाअल्लाह मुफ्ती साहब ना पहुंच गए तो सारे हज़रात जेड़ा है मजमे दे विच आके बहुत आके जेड़ी अल्लाह दी बस्ती पई है तुसां हज़रात उत्ते इकट्ठी वसे तुहानू पहले भी दसण लगे कि जेड़ी महफिल दे अंदर आंदे सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाहु अकबर अल्लाह दा जिक्र करंदे रहे करो कि इस जिक्र करन दे नाल जेड़ा महफिल करंदा पे उन्हें भी सवाब मिल सी रहा नाल नाल थानू भी सवाब मिल सी रहा तो खामोश थी के ना बैठे करो सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाहु अकबर माशाअल्लाह कार साहब बड़े खूबसूरत अंदाज अंदर तिलावत कुरान मजीद करंदे पे हैं तो तुसां सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह नाल जेड़ा है इन्हां दे हौसले बुलंद कीते करो नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरी
یا حبیبی یا رسول اللہ کونین دے ہر ایک کونے دات پج بھائی دے حال مدینے وچیا مسکین غریب فقیران جی بکری بھال مدینے وچیا اسا در در دھکڑی کیوں کھاؤں تے سادہ ہی لجپال مدینے وچیا جیگی ظفر کڑائینا گحال بنے دی بڑھ دیے گال مدینے وچیا فرمائی تھی جو نادی عید الیار دی میں انشاءاللہ پڑھتا ذوقہ سی ہاؤ محبوب رب دا پیارا آج عرش تے تجاوارے محبوب رب دا پیارا آج عرش تے تجاوارے ہونا ہے انشاءاللہ امت دا بیڑا پارے محبوب رب دا پیارا آج عرش تے تجاوارے کھڑیا ہے ذات باری آئی عرش تو سواری کھڑیا ہے ذات باری آئی عرش تو سواری جبریل عرض آکے خدمت دے وچ گزواری اٹھی جاگو بخت والا اللہ نو انتظارے محبوب رب دا پیارا آج عرش تے تجاوارے ہونا انشاءاللہ امت دا بیڑا پارے محبوب رب دا پیارا آج عرش تے تجاوارے زلفاں ودا ٹھہاوے ماداخ دا کجلا پاواوے زلفاں ودا ٹھہاوے ماداخ دا کجلا پاواوے امت دے عیبتی جاں کملی دا پردہ پاواوے فرماوے ذات باری بخش دے مسارے محبوب رب دا پیارا آج عرش تے تجاوارے محبوب رب دا پیارا آج عرش تے تجاوارے پتھر ماغے چھے میں درود ہیں موسیٰ کلیم اللہ نے فرمایا اتنا کام تین امت نہیں کر سنگی تو پچھا ورنگ واپس 9 دفعہ سر نبی اللہ دے کولتے بعد موسیٰ علیہ السلام دے کولتے ہو جو رحم الکلیم باوے پنج پنج پیا گھٹاواوے رحم الکلیم باوے پنج پنج پیا گھٹاواوے خواہش کلیم دی ہے نواری آوے جاواوے خواہش کلیم دی ہے نواری آوے جاواوے محبوب پاوے پھیرا ہووے پیا دیدارے محبوب رب دا پیارا آج عرش تے تجاوارے ہونا انشاءاللہ امت دا بیڑا پارے محبوب رب دا پیارا آج عرش تے تجاوارے سردار نوریاں دا میرے سائیں دا ہم سفرے ہاؤ ہمارے فرشتہ دا سردار جبریل اسلام نبی پاک جلال نارش مولا توہین میں تو جو کیونکہ ٹائم مختصر مذر جلدی لار پردہ پہ تو جو سردار نوریاں دا میرے سائیں دا ہم سفرے ہاں صدرہ تجھیڑے بیلے ہومن لگا گزرے ہاں جبریل لے اجازتی کر کے پران دا پیارے محبوب رب دا پیارا آج عرش تے تجاوارے رحمت ونڈی دی رہی ہے کائنات ساری سم گئی رحمت ونڈی دی رہی ہے کائنات ساری سم گئی بدیاں دے دفتر دے رحمت دے پھر کلم گئی اللہ جا رحمتاں دا
ہوں رہا ونڈارا محبوب رب دا پیارا اج عرش تے تجاواری ناصر سبب پہ بن دے سارے نبی بچن دیا ناصر سبب پہ بن دے سارے نبی بچن دیا میراج دے بہانے امت دے دکھ بجھن دے صدقہ نبی دا مل گئے قسمت ساری کبارے محبوب رب دا پیارا اج عرش تے تجاواری ہونا و انشاءاللہ امت دا بیڑا پارے محبوب رب دا پیارا اج عرش تے تجاواری ماشاءاللہ بڑی خوبصورت انداز دے اندر نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرنے پہ استاد روشن صاحب ہوں میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پہ دعوت دے سن حافظ عبدالجبار صاحب اور تمہارے سامنے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرے سن سارے حضرات جڑے ہیں جوش و خروش دے نعرہ دا جواب لنے نعت خان انداز دیونی ہے نعرہ تکبیر پچھلے حضرات کی آواز کو نہیں آنی پہ زور نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تمام دوستوں محمد نظروں کے پاک پڑھیں الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ اصحابکہ یا سیدی یا حبیب اللہ بس بعد خدا دے دنیا دے میرا ڈھول سہارا باجتا اکھیں کیا دیکھیں میری اکھدا تارا تو میں طالب تو مطلوب آقا میرا موج کنارا میں کو شاکر جان پیاری ہے پر جان تو پیارا تو میں کو شاکر جان پیاری ہے پر جان تو پیارا تو او مانگ رب تو اندھے یار دینا ہنج ٹھان تو پہلے دے یا نیت نماز قیام جمنگ رب بان تو پہلے دے تے مقصوم نصیب مسافر دا ادھر رہان تو پہلے دے کوئی جت ہے عامر رزق خدا دیلان تو پہلے دے کوئی جت ہے عامر رزق خدا دیلان تو پہلے دے اللہ میرا سونا سمجھ آنے بھی آپ کو سبحان اللہ اللہ میرا سونا جنوں سجدہ سجدہ رزق بھی دے داغے نالے عیب ایک جدائے رزق بھی دے داغے نالے عیب ایک جدائے انسان تو منگنا یارو کیا منگنا سمجھ آنے پہ تو چاہے سبحان اللہ انسان تو منگنا یارو کیا منگنا سیدے کا چاہ
دے یاد دے محض دکھاوے تو یا مقصد تار کے دے تے مجبور دیاں مجبوریاں تھوں کئی بار لتار کے دے اور رکھ اثر امیداں او رب دے جڑا چھت نو پار کے دے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے رزق بھی دے داغے نالے عیب بھی گجدہ ہے اے گل بھی بالکل ٹھیک ہے اے گل بھی بالکل ٹھیک ہے او دا کوئی نہ اور شریک ہے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے رزق بھی دے داغے نالے عیب بھی گجدہ ہے رزق بھی دے داغے نالے عیب بھی گجدہ ہے جنوں ہزار بھی سجدہ کر دے چارو سبحان اللہ جنوں ہزار بھی سجدہ کر دے جنوں شجار بھی سجدہ کر دے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے رزق بھی دے داغے نالے عیب بھی گجدہ ہے کیا شان دساں اس رب دا او حاکم حاکم سب دا اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے رزق بھی دے داغے نالے عیب بھی گجدہ ہے ایک ساوی گنار دے قابل ناسم تے تیڑا کرم نہ ہوندا نالے او لکھاں عیب نہ چہرے نہیں پھٹ دے تیرے کرم دا خاص کمال تے اساں قدر حساب ہڈے وال جوگے پلے کدا کوئی نیک عمال او حکمان امیر کروڑا ورگا سدا مدنی بون لجبال حکمان امیر کروڑا ورگا سدا مدنی بون لجبال کملی والے محمد تو صدقے میں جاؤں جنیا کے غریباں دیباں پھڑ لائی سمجھانے بھی چاہو سبحان اللہ کملی والے محمد تو صدقے میں جاؤں جنیا کے غریباں دیباں پھڑ لائی کملی والے محمد کو صدقے میں جاؤں جنیا کے غریباں دیباں پھڑ لائی میری بخشش وسیلہ محمد دانا جنیا کے غریباں دیباں پھڑ لائی اندھے باجو کوئی دنیا تے پیارا نہیں اندھے ورگا کوئی جگتے سارا نہیں اندھے باجو کوئی دنیا تے پیارا نہیں اندھے ورگا کوئی جگتے سارا نہیں جنہ ہوندے محمد نہ ہوندا جہاں جنیا کے غریباں دیباں پھڑ لائی کملی والے اکرم دا بے لگوی
تے کر دے کرم یتیم دوا ستاگے او تیرے نام کھلک دیا دومی ماں شان والی امیر مدوا ستائے تے جڑے لال علی دے پیارے گئے انہاں دعا کریم دوا ستاگے آج سارے دے جھولی بھر دے آقا تینو دائی حلیم دوا ستائے کملی والے محمد تو صدقے میں جاؤں جنیا کے غریباں دی ماں بھر لائے نال انگلی اشارے دے چن کولے آ گیا سورج اگاول پچھا مولے آ نال انگلی اشارے دے چن کولے آ گیا سورج اگاول پچھا مولے آ کلمہ سونے محمد دا پڑھیا پتا جنیا کے غریباں دی ماں پڑھ لائے کملی والے محمد تو صدقے میں جاؤں جنیا کے غریباں دی ماں پڑھ لائے